کراچی دے اردو سپیکنگ جیہڑے لوک نیں، اوہ پاکستان کولوں اک وکھرے صوبے دی منگ کردے نیں کہ ساڈے کول اک وکھرا صوبہ ہونا چاہیدا اے۔ جیہڑی پیپلز پارٹی اے، اوہ کہندی اے کہ جیہڑے مہاجر ہوندے نیں، مہاجراں دے تے کیمپ ہوندے نیں، مہاجر کیمپ ہوندے نیں، اوہناں دے وکھرے صوبے نہیں ہوندے۔ لیکن ایہی پیپلز پارٹی مکمل سپورٹ کردی اے، بلکہ اپنے منشور دے وچ وی لے کے آئی اے کہ پنجاب نوں ونڈ کے تے اک سرائیکستان صوبہ بنانا اے۔ منگ کون کر رہیا اے؟ شاہ محمود قریشی صاحب، یوسف رضا گیلانی صاحب، خسرو بختیار صاحب تے ہور ایسے طرح دے بہت سارے انج دے ہی لوک۔ سوچن والی گل اے کہ پیپلز پارٹی کراچی دے اردو سپیکنگ لوکاں نوں تے مہاجر کہندی اے اور کہندی اے مہاجراں دے کیمپ ہوندے نیں، اوہناں نوں صوبے نہیں، کیمپ دتے جاندے نیں۔ لیکن شاہ محمود قریشی، یوسف رضا گیلانی، خسرو بختیار نوں انج سپورٹ کردے نیں کہ جیویں اوہناں دا تعلق عرباں نال نہیں، بلکہ پنجاب دی دراوڑ نیشن نال اوہناں دا تعلق ہووے۔